الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وإن خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم إن شر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي ربي زدني علما ربي زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذ
اللهم إن كان هذا هو الحق من عندك فأمطر علينا حجارة من السماء أو ائتنا بعذاب أليم. صدق اللہ العظیم. ہر قسم دی حمد و ثنا اس اللہ مالک العلام واسطے کہ جیڑا پوری کائنات دا داتا ہے، گنج بخشے، رنج بخشے، لاجبالے، غریب نوازے، دستگیر علی کل شیء قدیر، انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام امام الانبیاء حبیب خدا نیر بطہا زینت کعبہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک واسطے حضرات محترم تساں حباب دے سامنے میں جڑی آیت مبارکہ تلاوت کیتی ہے، ادا تعلق اللہ دے قرآن دے 9ویں سپارے دے نال تے سورت دا نام سورہ انفال ہے. گھر جا کے دا مطالعہ خود تو اپنے گھر دے ترجمے والے قرآن تے پڑھ لویں. اللہ رب العالمین کولو ایک مشرک ایک کافر مکے دا، بعض نے لکھیا ابو جال، بعض نے کوئی ہور لکھیا ہے کہ بیت اللہ دے نال چمٹ کے تے اللہ کولو عذاب منگدا ہے. اگر اللہ تیرا رب دا نبی واقعی تیرا نبی سچا ہے تے آسماناں تو پتھراں دا میਂਹ پا دے. تے میں اج دے نام نہار مسلماناں کولو سوال کرنا وا، اللہ نے اگوں جواب دیتا ہے اے مشرکو، اے کافرو، اے کلمہ نہ پڑھنے والو، جتھے میرے پیغمبر دا جسم پاک ہوئے اتھے میں عذاب بھیجدا نہیں بھیجدا. ہوں میرا تینوں یہ سوال ہے، تو کہنا سنا ہے آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں، میرے گھر میں بھی ہو جائے چراغاں یا رسول اللہ. مینوں اے دس ایک پاسے اے کہنا ہے، دوجی سائڈ تے کہنا ہے سرکار حاضر بھی نے تے ناظر بھی نے. تے پھر مینوں اے دس جتے پیغمبر ہوتے اوے اتھے عذاب ہوندے نہیں، وباواں ابتلاواں ہوندیاں نہیں. پھر من مسلک اہل حدیث سچا ہے. کہو الحمدللہ، یہ اللہ دی رحمت ہے. اللہ دے قرآن دے اندروں میں تساں حباب نو دسنا ہے کہ پیغمبر دی آمینہ دے لال جتھے بوے او ہر برکت والی جگہ بھی برکت والی، میرے پیغمبر دی ہر چیز برکت والی ہے. آمینہ دے لال علیہ السلام دی برکات دے حوالے دے نال تساں احباب دے سامنے میں گوش گزار کراں گا. میں اللہ کو دعا کرنا ہوں کہ اللہ مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے. میرے پیغمبر دا چلنا بھی آلہ، میرے پیغمبر دا اٹھنا تے بیٹھنا بھی آلہ، حرکت کرنا بھی آلہ، ہر چیز میرے پیغمبر دی پیران دے نواں تو لے کے سر دے والا تک برکت ہی برکت ہے، رحمت ہی رحمت ہے. جتھے میرا ایک گل اپنے ذہن دیاں تختیاں تے منقش کر لو کہ جتھے آمینہ دا لال ہوئے اتھے اللہ دا عذاب ہوندا نہیں ہوندا. اے ذرا نوجوان ٹیک چھڈ کے ذرا ادھر بہو نا، پھر بہتا سواد آئے گا جمعہ سنن دا. تے بزرگاں نو معافی ہے کیونکہ نوجوان نے نا انہاں نو کوئی مسئلہ نہیں. اللہ جزائے خیر عطا فرمائے. آؤ ذرا اللہ دے قرآن تے غور کریا جے. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد سب کہہ دیو صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دی اللہ نے قرآن نازل کر دیتا ہے. اللہ فرماندے نے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ
وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اللہ فرماندے نے میں رب نے تواڈے تے احسان کیتا ہے، تانوں پیغمبر لاڈلا پیغمبر عطا کیتا ہے، او پیغمبر عطا کیتا ہے جڑا امت دی ہرس لے کے آیا ہے، او پیغمبر عطا کیتا ہے جڑا امت دا لالچ تے تما لے کے آیا ہے۔ اللہ سونے کیڑا پیغمبر عطا کیتا ہی فرمایا او مشرک نے میرے پیغمبر دیاں برکات نے برکات مصطفیٰ تواڈے سامنے بیان کرنا ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام مکہ پاک دے اندر نے ایک کافر بے ایمان نے جا کے بیت اللہ دے نال چمٹ جاندا ہے، آندا اللہ دا اللہ سونیا اگر تیرا نبی واقعی سچا ہے، اگر واقعی تیرا سچا رسول ہے، آسمان تو پتھراں دا میਂਹ پا دے، میں قربان جاواں۔ اللہ پاک نے جبریل دیاں ڈیوٹیاں لا دیتیاں نے، جبریل دی رب جلیل کی آڈر فرمایا جبریل قرآن دی آیت دا ایک ٹکڑا لے جا تے میرے پیغمبر نو سنا دے جا کے۔ اللہ کا اعلان فرمایا میں قربان جاواں میرے قائد نے کہنا اللہ اے قرآن کا دے اے تے پھلاں دا گلدستہ ہے، اے قرآن کا دے اے تے موتیاں دیاں لڑیاں ہی پرو دیتیاں نے۔ اللہم ان کانا ھذا ھو الحق من عندک فامطر علینا حجارة من السماء أو ائتنا بعذاب أليم۔ کافر کی کہہ رہے ہیں اللہ پتھراں دا میਂਹ پا دے تے اللہ کو کی کہندے نے وما کان اللہ لیعذبہم وانت فیہم۔ سونیا جتھے تو ہوویں میں رب تے عذاب نہیں بھیجدا۔ مینوں اے دس نبی نو حاضر ناظر منن والیا کیویں پیغمبر نو حاضر ناظر ماننا؟ اللہ دے نے جتھے پیغمبر موجود ہوئے اوتھے اللہ دا عذاب نہیں ہوندا، جتھے عبداللہ دے در یتیم دا جسم اطہر ہوئے اوتھے آزمائشاں نہیں ہوندیاں۔ اللہ دی قسم میرے آقا نے مکہ چھڈیا تے مدینہ چلے گئے نے، پیغمبر دے صحابہ دا دل نہیں لگدا، ہر صحابی پریشان ہے، ہر صحابی نو بخار ہے، ہر صحابی پریشان ہے۔ میرا پیغمبر آئے قدمین شریفین لگے نے، میرے پیغمبر دے مبارک قدم مدینے اندر لگے نے، اللہ کولوں دعاواں کیتیاں نے، اللہ نے وباواں دور کر دیتیاں، اللہ نے ابتلاواں دور کر دیتیاں۔ تو کیویں کہنا نبی حاضر بھی ہے تے ناظر بھی ہے۔ اللہ اکبر اللہ اکبر۔ آمینہ دلال علیہ السلام دی ہر چیز برکت والی، میرے پیغمبر دے ہاتھ بھی برکت والے، میرے پیغمبر دے قدمین بھی برکت والے، میرے پیغمبر دا لواب دہن بھی برکت والا، میرے پیغمبر دا دیکھنا بھی برکت والا، میرے پیغمبر دا حرکت کرنا بھی برکت والا۔ بیگم کوٹ والیا ہر گھر دے اندر بچے پیدا ہوندے نے، اے بی بی آمینہ دے گھر دے اندر عبداللہ دا در یتیم پیدا ہو گیا ہے۔ اے یتیم پتر جدوں باپ دنیا تے امینہ دے لال آئے نے تے باپ عبداللہ دنیا تے موجود ہی کوئی نہیں۔ ایڈیاں برکتاں والا رب دا نبی ہے جو دنیا تے آیا ہے
آمینہ نو پہلا ہی اللہ نے خواب دے اندر ایدیاں جناب شانہ دس دیتیاں نے میں قربان جاوا بنو سعد قبیلے دیاں دائیاں آئیاں نے مکے دے اندر آئیاں نے سردار عبدالمطلب دے ڈیرے تے وڈیرا چودھری سی لمبردار سی او دے ڈیرے تے آئیاں اے بچے نو ویکھیاں ساریاں دائیاں پوچھ دیاں نے اے بچے دا والد کام کار کی کردہ اے بچے دا والد دا کاروبار کیے میں تینو دسن لگا واں اس بچے دا کاروبار کیے تے کام کیے ساریاں دائیاں پوچھ دیاں گئیاں اگے چل دیاں گئیاں مکے دے سارے بال چک لے تے اپنا جناب سفر وال روانہ ہو گئیاں اے دائی حلیمہ تے اے دا خامن دے مفسرین نے لکھیا سفید رنگ دی گدی ہے نکی جئی تے جڑی نال اونٹنی ہے او دے تھنا دے اندر دودھ بھی کوئی نہیں جدے اتے سوار نے وہ چل دی بھی کوئی نہیں انج جناب دوسرے دن مکہ پاک پہنچیاں نے ماں جی حلیمہ رضی اللہ تعالی عنہا انج جدو مکے پہنچیاں نے مکے والیاں نے تلاواں دیتیاں نے اے حلیمہ سارے بال تے دائیاں چک کے لے گئیاں نے سارے بچے چک کے لے گئیاں نے پر ایک بچے دی میں تینوں اطلاع دینی ایک بچے دا میں بھی تینوں ایڈریس دسنی ہاں دس بچہ کتھے وے فرمایا سردار عبدالمطلب دے گھر اندر چلی جا او دے گھر دے اندر محمد نام دا بچہ صلی اللہ علیہ وسلم میں قربان جاواں دائی حلیمہ پہنچیاں نے تے اماں جی آمنہ کہندیاں نے حلیمہ پوچھ دیئے اے دا باپ کام کی کردہ اماں جی دیاں کھانڈل پیا ہائے دا باپ تے دنیا تے موجود کوئی نہیں اے تے یتیم پیدا ہویا ہے اے دے دنیا تے اون تو پہلے اے دا باپ عبداللہ دنیا چھڑ گیا سی اماں جی آمنہ سوچ دیاں نے ساریاں دائیاں چھڑ گئیاں لگدا حلیمہ بھی چھڑ کے چلی جائے گی پر دائی حلیمہ کہن لگی آمنہ اے نہ سوچی کہ میں تیرے لال نو چھڑ کے چلی جاواں گی میں اس تو پوچھنیاں میں اپنے خامد گل مشورہ کر لواں میں قربان جاواں دائی حلیمہ نے بھی تینوں سبق دیتا ہے کہ اگر کوئی مسئلہ ہوئے اپنے خامدان نال مشورہ کر لیا کر اپنیاں من مانیاں نہ کریا کر دائی حلیمہ نے اپنے خامد نو پوچھیا ایک یتیم جیا پتر ہے ایک یتیم جیا لال پر خوبی ایک بڑی سونی ہو دے اندر ہے وہ کی ہے وہ خوبصورتی بڑا ہے کہ میں انہیں بچیاں نو دودھ پلایا آج تک میری آنکھ نے ایڈا خوبصورت نہیں ویکھیا میں کہہ لی ماں کائنات دے رب نے پیدا ہی نہیں کیتا تو ویکھنا کتھوں سی آج دا کی کہندا لب کے لے آواں کتھوں سونا تیرے نال دا او میں کیا کملیا تیری اونج مت وجی ہے کائنات دے رب نے بنایا ہی نہیں تو کتھوں لبنا ہے آقا علیہ السلام نو دائی حلیمہ نے چکیا میرے پیغمبر دیاں برکتاں آقا پاک نو دائی حلیمہ نے چکیا ہے انج جناب اپنی ڈاچی دے اتے سوار کیتا ہے اللہ دی قسمیں ڈاچی دو ہو گئی میرے آقا علیہ السلام دی برکت انج ڈاچی دے اتے میرے پیغمبر بیٹھے نے تے ڈاچی جڑی آئی لاغر سی آئی بیمار سی آئی ہوڑی ہوڑی چل کے سی اللہ دی قسمیں موٹر وے دا سفر جویں گڈیاں کر دیاں نے ریگستان دے اندر انجی اونٹ سفر کردا ہے کیونکہ اونٹاں دا موٹر وے دا سفر ریگستان نے اے اونٹنی جڑی بڑی لاغر جئیے بیمار جئیے پر میرا کالی کملی والا اتے بیٹھا ہے اللہ دی قسمیں اللہ نے نو چار چاند لا دیتے
کیتے نے میں کیا حلیمہ تو یتیم نہیں چکیا اللہ دی قسم تیرے تے پاگ جاگ پینے میں اپنے ذہن والے کے ترجمہ کرنا کہ مینوں اے دسو جڑیاں مکے دیاں دوسریاں دائیاں سن اللہ دی قسم کسے نوں نہ دے نام دا پتہ نہیں پر دائی حلیمہ نے پیغمبر نو چکیا قیامت تک نام جاگ پہ آئے قیامت تک حلیمہ حلیمہ ہوندی رہے گی قیامت تک شیمہ شیمہ ہی کر دے رہاں گے اللہ اکبر میرے پیغمبر نو حلیمہ نے بٹھایا اے میرے پیغمبر دا جسم منا بابرکت ہے کہ ڈاچی دی سپیٹ ود گئی ہے میرے آقا پاک پہنچے نے بنو سعد قبیلے دے اندر یعنی دائی حلیمہ دے اپنے علاقے دے اندر پہنچے نے ایک ویلا آیا ہوتے قید سالی پہ گئی ہے عبداللہ دے در یتیم نے دعاواں کی دیاں نے اللہ نے قید سالیاں دور کر دی دیاں نے جڑیاں ڈاچیاں دودھ نہیں دیں دیاں اللہ نے دودھ کر دی دیاں نے میرا پیغمبر آئے تے کیڑے حالات دے اندر آیا اللہ اکبر مولانا نے بڑا پیارا ترجمہ کیتا ہے کاف کن دیاں اجے منزل پہلیاں سن کاف کن دیاں منزل اجے پہلیاں سن جدوں میرے محمد دی لوئی ہوئی سی اللہ نے لکھ دیتا ختم رسالتاں دا اللہ نے لکھ دیتا ختم رسالتاں دا مٹی آدم دی اجے گوئی ہوئی سی آیا سارے جگ دا چن بن کے آیا سارے جگ دا چن بن کے جدی وچ بائبل پیش گوئی ہوئی سی آمینہ دلال علیہ السلام میں کیا بابا شمشام جتے تو لیٹے ہیں اللہ تیری قبر تے بھی کروڑا رحمتاں دی برخا نازل فرمائے شمشام زمین نو چار چاند لگ گئے شمشام زمین نو پاگ لگ گئے جڑی مدتاں دی موئی ہوئی سی اے میرا پیغمبر برکت والا میرا پیغمبر جتوں ننگ جاوے اللہ دی قسم رزق نہیں مکدا جتھے میرا پیغمبر آ جاوے اوتھے کدی رزق نہیں ختم ہویا اللہ رزق دیاں فراوانیاں عطا کر دیندا ہے اللہ اکبر میں قربان جاواں آمینہ دے لال علیہ السلام رب العالمین نے کنیاں عظمتاں عطا کی دیاں نے میرے اللہ نے کنیاں شان عطا کی دیاں نے اللہ رب العالمین کولوں منگ منگ کے عذاب بھی منگیا جاوے بیت اللہ دے نال چمٹ کے جڑی بھی دعا کیتی جاوے اللہ کدے رد نہیں کردا لیکن میرا پیغمبر باعث رحمت میرا پیغمبر دا جسم برکت والا میرے پیغمبر دی ہر چیز برکت والی اللہ رب العالمین نے کوئی چیز ایسی نہیں جڑی میرے پیغمبر دی برکت والی نہ بنائی ہوئے ہر چیز رب العالمین نے میرے پیغمبر دی برکت والی بنائی ہے میں تینوں تھوڑا جیا ہور اگے لے کے چلا آمینہ دے لال علیہ السلام دے صحابی سیدنا عبداللہ بن عمر سب کہہ دیو رضی اللہ تعالیٰ انج ایک سفر تے اللہ دے رسول دے نال نے تے میرے آقا دے کول ایک عورت آ گئی آ کے کہنے لگی اللہ دے نبی میری اپنے خامن دے میرے دل دے اندر اپنے خامن دے بارے بڑی نفرت ہے تے میرے خامن دے دل دے اندر میرے بارے بڑی نفرت ہے
تے اللہ دے نبی کوئی دعا کر دیو ساڈے دوواں جیاں دے درمیان اللہ محبت قائم کر دے. کی کر دے؟ تو میں بھی دعا کرنا کہ اللہ اج دے بھی جوڑیاں دے اندر محبت قائم کر دے. اچھی کہہ دیو آمین. آمینہ دے لال علیہ السلام ایک سفر پاک دینے پیارے عبداللہ بن عمر بیان کر دینے میرے آقا دے کول ایک عورت آئی ہے سونیا محبوبہ میرے دل دے اندر میرے خامد دے بارے بڑی نفرت ہے. خامد کہندا سونیا مینوں میری بیوی دے بارے بڑی نفرت ہے. پیغمبر جی کوئی دعا کر دیو. اے پیر بھابیاں دا اے پیر الحدیثاں دا پیر تو انا بھابی بے پیرے نے بدبختہ تینوں پتہ ہی نہیں ساڈا پیر کیڑا ہے. ایک مینوں کہن لگا کل قیامت دا دن ہوئے گا تسی سائیڈ تے لا کے کھلوتے رہو گے تے اسی تے اپنے پیراں دا لڑ پھڑ کے ٹر جانا ہے. سروری صاحب کہندے نے لڑ ہونا ہی نہیں تے پھڑنا اوتھے کی آ لڑ ہونا ہی نہیں اوتھے تے اسی سائیڈ تے کھلوتے ہوواں گے تو سانوں بھی تے کوئی پوچھے گا نا تسی خیر نہ کھلوتے ہو. تسی اپنے پیراں نال ٹر جانا ہے تو سانوں بھی کوئی پوچھن والا ہوئے گا نا کیونکہ اسی محمدیاں کہو الحمدللہ. اسی سوروردی چشتی قادری جنوری فروری نہیں اسی محمدی الحمدللہ. آمینہ دے لال علیہ السلام نے خامد نو بلایا وہ تیری بیوی یہ گل پہ کر دیئے ہاں سونیا محبوبہ سچیاں گلاں نے مینوں اے دے بارے بڑی نفرت ہے نو میرے بارے بڑی نفرت ہے. میں قربان جاواں میری سرکار نے دعاواں کیتیاں نے میرے پیغمبر دے ہاتھ اٹھن برکت والے انج آسمان وال برکت والے میرے پیغمبر نے ہاتھ اٹھائے نے. اللہ فرماندے نے میرے آقا نے بولیا اللہم الف بین قلوبنا اللہ سونیا انہاں دے دل آپس دے اندر محبت پر دے. اللہ حسد کولوں دور کر دے. اللہ بغض تے کینے کولوں پاک کر دے. میرے اللہ ریاکاری کولوں انہاں دے دل نو پاک کر دے. اللہ سونیا انہاں دے دلاں نو آپس دے اندر میل دے. میں قربان جاواں آمینہ دے لال علیہ السلام پھر ایک باری سفر تے گئے نا تو اس بیوی ملی کہن لگی اللہ دے نبی اتنی محبت قائم ہو گئی ہے کہ میں اپنے خامد بغیر تے خامد میرے بغیر نہیں رہ سکتا. اے میرے پیغمبر دی برکت ہے. اللہ اکبر اللہ اکبر. جتھے آ جاوے اتھے خیراں ہی خیراں جتھوں میرا پیغمبر ننگ جاوے برکتاں ہی برکتاں. خالد بن ولید سب کہہ دیو رضی اللہ تعالی اللہ دے رسول تو بعد نا شام دے علاقے دے اندر جنگ یرموک دے نا خالد بن ولید رضی اللہ تعالی اس جنگ دے سپاہ سالار نے تے جنگ لڑدیاں نا انہاں دے سر دے اوتے ایک ٹوپی ہے ایک ہوندی ہے زیرہ تے زیرہ دے اندر ٹوپی بھی ہوندی ہے جویں ساڈی ہے پولیس نے یا آرمی نے پائی ہوندی ہے نا کہ وہ تو سوٹی بھی وج جائے یا کوئی تلوار وج جائے تو انہوں کوئی سر نو نقصان نہیں پہنچتا اپنے سر دی حفاظت واسطے یہ ٹوپی پائی ہے خالد بن ولید رضی اللہ تعالیٰ نے. آمینہ دے لال علیہ السلام دا جیالہ صحابی ہے. میں قربان جاواں رب العالمین نے نیاں شانہ عطا کیتیاں نے میرے رب العالمین نے نیاں عظمتاں عطا کیتیاں نے. آمینہ دے لال علیہ السلام دے صحابی جنگ دے اندر لڑدیاں ٹوپی ڈگ پئی ہے گم ہو گئی گواچ گئی ہے. خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ بڑے پریشان نے. ساتھی کہنے لگے خالد ایڈی کیڑی پریشان والی گل ہے ایڈی ٹینشن لین والی گل تے کوئی نہیں کیوں پریشان ہو رہے ہیں ایک ٹوپی دی وجہ تو پریشان ہو رہے ہیں ڈگ پئی ہے تے کوئی گل نہیں اللہ تینوں ہور عطا کر دے گا. میں قربان جاواں ساتھیاں بڑا زور لایا ایڈی پریشان ہون دی ضرورت کوئی نہیں لیکن تو کیوں ایڈا پریشان ہو رہا ہے تے بابا جی شمشام رحمت اللہ علیہ اور میں کیا مشرکو تواڈے لئی شمشام دے جواب بڑے کہ بابا جی شمشام نے ایک بھی شعر یا نعت شرک والی لکھی نہیں ساری توحید دے
مبنی نے؟ واہ قربان جاواں خالد رضی اللہ تعالیٰ دا جواب، خالد دی ٹوپی میلے رنگ دی پیاریا، شام دے علاقے ہوئی جنگ تیاریا، ٹوپی نہ لبے خالد زوروں پکاریا، ربا ٹوپی میری گواچے نہیں۔ وہ صحابہ نو کنا پیارے، جدوں گل پتہ لگے گی بیگم کوٹ والے تسی بھی حیران ہو جاؤ گے۔ لبی جا ٹوپی لوکاں عرض سنائی، لبی جا ٹوپی لوکاں عرض سنائی، میلی جی ٹوپی تو کیوں تباہ گھبرائی، خالد پیارے جیڑی گل سنائی، او میں بھی سناواں تساں تائیں، عمرے تو بعد حجامت نبی نے بنوائی، برکت دی خاطر لے گئے وال لکائی، میں بھی کچھ وال سیتے ٹوپی وچ بائی، ہن جنگاں وچ ہار کھاواں نائی۔ خالد بن ولید رضی اللہ تعالیٰ نور جنگ دے اندر ٹوپی گواچی ہے تے ٹوپی دوبارہ مل گئی۔ ساتھیاں سوال کیتا ہے خالد ایڈی پریشان ہون دی لوڑ کادی سی، ایڈا پریشان کیوں ہویا ہے، ایڈا غم زدہ کیوں ہو گیا ہے، اے تے میلے جے رنگ دی ٹوپی ہے، ایڈی پریشان ہون والی گل کوئی نہیں۔ خالد بن ولید رضی اللہ تعالیٰ کہن لگے میرے ساتھیو تانوں نہیں پتا تواڈے نزدیک ٹوپی میلی جائیے، اے ٹوپی ایڈی قیمتی نہیں، لیکن پیغمبر نے جدو آخری عمرہ کیتا سی آمینہ دلال نے اپنی حجامت کروائی سی، تبرک دے طور تے سب نے پیغمبر دے وال لے لے سن، میں بھی او وال لے سن، میں او وال ٹوپی دے نال سی دیتے سن۔ اللہ دی قسم جدوں دے وال ٹوپی دے نال سیتے سن، اے ٹوپی سر تے ہوندی ہی کسے جنگ تو خالد نو اللہ نے شکست نہیں دیتی۔ والا دی انی برکت ہے کہ او دی وجہ دے نال اللہ ہر جنگ دے اندر مینوں فتح عطا کر دیندا سی۔ اللہ اکبر اللہ اکبر۔ آمینہ دلال علیہ السلام دے صحابی سیدنا عبداللہ سب کہہ دیو رضی اللہ تعالیٰ کنجوسی نہ کریا کرو، پیغمبر دا نام آوے تے گج وج کے درود پڑھیا کرو، صحابی دا نام آوے تے رضی اللہ تعالیٰ پڑھیا کرو، کنجوسی نہ کریا کرو۔ میرے پیغمبر دے صحابی نے سیدنا عبداللہ رضی اللہ تعالیٰ انہاں دے بیٹے نے جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ غالباً انہاں دیاں 9 یا 7 بہناں نے جوان نے تے باپ جڑا جنگ تے چلا گیا ہے، دلہ جنگ تے گئے نے تے شہید ہو گئے نے۔ سیدنا جابر بڑی پریشان نے، اے تے انہاں نو پتہ لگدا ہے جنہاں دے ماپے دنیا تو چلے جاندے نے، انہاں نو پتہ لگدا ہے بعد دے اندر کی ذمہ داریاں نبھانیاں پیندیاں نے۔ جوندیاں تے بندہ کہندا ہے بابا تیری کوئی مینوں ضرورت نہیں، ایڈی کیڑی گل ہے کہ تو مینوں گلاں سنان دے میں بھی جوان ہاں، میرے بھی بڑے تعلقات نے۔ میں کیا تیرے لاکھ تعلقات ہون گے، بابا گھر بہ کے کھنگدا ہی رہے، یہ بھی رب دیاں رحمتاں ہوندیاں نے۔ ماں گھر بہ کے بیٹھی رہے کچھ نہ کرے، اللہ دی قسم رحمتاں ہی رحمتاں، والدین دیاں برکتاں ہی برکتاں نے۔ اے پیغمبر دا صحابی عبداللہ یہ جنگ دے اندر گئے نے تے رب العالمین دے نال جا ملے نے۔ اللہ نے
جام شہادت عطا کر دیتا ہے۔ انہاں دیاں بیٹیاں جوان نے تے پیارے جابر کہندے نے اللہ دے نبی مینوں رشتے بھی آ رہے نے، سونیا محبوبہ ایک رشتہ ہے کہ بیوی میرے نال زیادہ عمر دی ہے۔ اللہ دے نبی نے مشورہ دیتا ہے اے میرے پیارے جابر تیریاں بہناں بڑیاں جوان نے، تیریاں بہناں چھوٹیاں نے، وڈی عمر دی عورت دے نال شادی کرا لے، اے ماں بن کے تیریاں بہناں دا اچھی جگہ تے نکاح کر دے گی، اچھی جگہ تے انہاں نوں الوداع کر دے گی۔ میں جڑی گل عرض کرنا چاہنا ہاں میرے آقا پاک دی ہر چیز برکت والی، میرے آقا علیہ الصلوۃ والسلام دے کول سیدنا جابر بن عبداللہ آئے رضی اللہ تعالی، سونیا محبوبہ میرا باپ عبداللہ جنگ دے اندر شہید ہو گیا ہے، اللہ دے نبی میرا بابا دنیا چھڑ گیا ہے، سونیا محبوبہ میرے تے بڑیاں میرے باپ والیاں ذمہ داریاں نے، بڑیاں ذمہ داریاں جڑیاں نبھان والیاں نے، اللہ دے نبی جی میرے باپ دے اتے قرض بھی بہت زیادہ سی، سونیا محبوبہ میں قرض بھی اتارنے تے میں بڑا ہی پریشان ہاں، اللہ دے نبی مینوں قرض والے بھی تنگ پہ کر دینے، میں قربان جاواں پتہ اے لگا جڑا قرض او شہید نوں بھی معاف نہیں، قرض شہید نوں بھی معاف نہیں، اس واسطے قرض لینا تے اللہ کو دعا کرنی ہے اللہ مینوں قرض دوبارہ لٹان دی وعدے تے توفیق بھی عطا کر دے۔ جمعے دیاں بابرکت گھڑیاں ذرا دعا کر دو اللہ جننے مقروض نے قرضہ دین دی اللہ توفیق عطا فرمائے، اچھی کہہ دو آمین۔ میرے آقا پاک کو سیدنا جابر آئے سونیا میرے باپ تے قرض بھی بڑا ہے، اللہ دے نبی مینوں تنگ بھی بڑا کر دینے، سونیا محبوبہ کھجوراں تھوڑیاں نے قرض لین والے زیادہ نے، میرے آقا فرماندے نے پیارے جابر پریشان ہون دی ضرورت نہیں، ٹینشن لین دیاں لوڑاں نہیں جابر، اللہ دے نبی کی کراں، فرمایا جابر جدو کھجوراں پک جان کھجوراں پھڑ لا کے انج ٹھیریاں لا کے مینوں بلا لویں، اللہ اکبر اللہ اکبر، تو کہنا تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا رسول اللہ، اللہ اللہ اللہ، تو کہنا جتھے میں کیا جتھے پیغمبر آ جائے اتھے لہراں بہراں ہو جاندیاں نے، اتھے تے رزق دیاں فراوانیاں ہو جاندیاں نے، اتھوں رزق کدے بھی مکدا نہیں، اللہ تیرے گھر دے اندروں کدے لبدا نہیں، اللہ دے نبی اج میرے آقا رو سیدنا جابر نے بلایا ہے، اللہ دے نبی میں پھل اتار لیا تسی باغ دے اندر تشریف لے آؤ، اللہ دے نبی آئے نے باغ دے اندر آ کے بیٹھ گئے، ٹھیریاں لگیاں نے تے کی دعا کیتی ہے الحمدللہ الذی لم یتخذ ولدا ولم یکن لہ شریک فی الملک ولم یکن لہ ولی من الذل وکبرہ تکبیرا، کیڑے رب نو پکارے میرے پیغمبر نے، اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم فاحسن صورکم ورزقکم من الطیبات ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین۔ تو مولانا محمد حسین شیخ پوری صاحب نے کی پڑھنا هو الحی لا الہ هو الحی لا الہ الا هو فدعوہ مخلصین لہ الدین الحمدللہ رب العالمین۔
میرے کو میرے پیغمبر نے سیدنا جابر رضی اللہ تعالیٰ دے باغ دے اندر آ کے دعاواں کیتیاں، اللہ سونیا جابر دا باپ عبداللہ دنیا چھڑ گیا، اللہ سونیا دیتے قرض بہت زیادہ ہے، سونیا اللہ ایدیاں کھجوراں دے اندر برکت پا دے، کھجوراں دے اندر برکت پا دے۔ میں نا شیخ دا میں نام نہیں لینا، مناسب نہیں، ایک مینوں موقع ملیا انہاں نال سفر کرن دا تے میں انہوں نے کہا کہ تنخواہ بہت تھوڑی جڑا نا ائمہ کرام نو دیندے نے مساجد والے تے بڑی پریشانی ہے۔ تو مینوں کہن لگے پتر جڑی میں گل کرن لگا نا پلے بن لے، تنخواہ وال نہیں ویکھنا، جڑی رب دے دے نا انہوں انج مٹھی چ پھڑ کے تے جدوں سارے ستے ہونا تے اللہ نو کہنا اللہ اے دے وچ برکت پا دے۔ جو کروڑاں بھی تینوں مل جان برکت نہ ہوئے تو کسے کم دے نہیں، چیز اوہی کامیاب ہے، اوہی تیرے واسطے بہترین ہے جس چیز دے اندر برکت ہے۔ جڑی چیز دے اندر برکت نہیں، برکت تو خالی ہے۔ بنی اسرائیل دی ایک روایت ملتی ہے کہ ایک گھر دے اندر بڑی قید سالی ہے، وہ کہن خواب آئی کہ 100 مچھلی اتھے پئی ہے، کنی 100، وہ دے اندر اللہ نو پوچھتا ہے خواب دے اندر ہی اللہ دے اندر برکت ہے؟ فرمایا نہیں برکت تے نہیں لیکن مچھلی موجود ہے، 100 مچھلی۔ اچھا پھر خواب آئی فلاں جگہ تے اتنی مچھلی پئی ہے 1000، اللہ برکت ہے؟ نہیں برکت کوئی نہیں۔ پھر خواب آئی فلاں جگہ تے 2 مچھلیاں نے، اللہ دے اندر برکت ہے؟ ہاں وہ دے اندر برکت ہے۔ 2 مچھلیاں لے کے آیا خاوند، گھر دے اندر بڑیا باہروں دروازے تے کوئی آیا دستک دیتی، کہن لگا اللہ واسطے آیا میں کچھ دے دیو، تے ایک مچھلی پھڑی تے باہر دے دی تھی، بیوی کہن لگی اللہ دیا بندے اگے انہیں دنوں بعد لبھی تے تو پھر ایک دے دی تھی۔ انہیں کہا اللہ نے کہا دے اندر برکت تے برکت ضرور ہوئے گی۔ تے مچھلی ذبح کی تھی تے وچوں دے دینار نکلے، سونے دے درم تے دینار، یہ ہے برکت۔ اللہ کو دعا کریا کر تیری لاکھ بھی تنخواہ ہے، کروڑ ہے، پاویں جنی بھی ہے، 10,000 ہے، 12,000 ہے، دنیا ستی ہوئے نا سلو باللیل والناس نیام، وہ تو نفل پڑھیا کر تے ہاتھ چ پھڑ کے کیا کر اللہ اے پیسے تھوڑے نہیں انہاں دے وچ برکت پا دے، کی کر برکت پا دے۔ رب کو دعا کریا کر جویں نبی پاک نے دعا کی تھی اللہ جابر دیاں کھجوراں دے اندر برکت پا دے، تے سیدنا جابر نو حکم دے دیتا ہے اوے میرے پیارے جابر جا مدینے دے اندر اعلان کر دے جنیاں نے عبداللہ کو قرض لینا تیرے باغ دے اندر آ جان۔ پیارے جابر بیان کر دے نے میں ایک واری قرض والیاں ول ویکھنا، دوجی نظر ٹیری ول ویکھنا۔ اللہ دے نبی نے اعلان تے کر دیتا ہے اوے جابر جا مدینے دے اندر اعلان کر دے جنیاں نے تیرے کو قرض لینا آگے لے جان۔ پیارے جابر رضی اللہ تعالیٰ نے جا کے مدینے دے اندر اعلان کر دیتا ہے تے ہر بندے دی کوشش ہے وہ چھوٹا جہا باغ ہے اینیاں کو کھجوراں لتھیاں نے اسی پہلا جا کے لے لئیے، اسی پہلا جا کے لے لئیے تے سارے مدینے والے قرض لین والے آگے نے۔ آقا فرماندے نے ایتھے لین لا لو، انج لین لگی ہے قرض لین والیاں دی، اے میرا نبی برکت والا، اے میرا پیغمبر رحمت والا، انج لین لگی ہے برکت والیاں دی، قرض لین والیاں دی لین لگی ہے، برکت والا پیر بیٹھائی، برکت والا نبی بیٹھا ہے۔ اللہ اللہ میں قربان جاواں، میرے آقا فرماندے نے انج سارے قرض لین والے آگے نے۔ پیارے جابر کیتے نے جی سونیاں محبوبہ
اللہ دے نبی فرماندے نے پیارے جابر انہاں نو پوچھدا جا تے کھجوراں تول تول کے دئی جا سارے قرض لین والیاں نو جنہاں نے عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ کو قرض لینا سی سارے نے اپنے اپنا قرض لے لیا کھجوراں لے لیاں نے اللہ دی قسم سیدنا جابر رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دے نے کھجوراں نہ کٹیاں نے نہ ودیاں نے مینوں اے نہیں پتا کہ جدوں میں تولنیاں شروع کی دیاں سن ٹھیر ادوں زیادہ سی یا جدوں قرض لے کے چلے گئے ٹھیر ادوں زیادہ سی اے نہیں پتا اے ہے پیغمبر برکت والا رحمت والا پیغمبر ہے آمینہ دلال علیہ السلام میں قربان جاواں میرے پیغمبر دی ہر چیز برکت والی میرے پیغمبر دی ہر چیز اعلیٰ اللہ اکبر جتوں میرا پیغمبر ننگ جاوے اوتھے برکتاں ہی برکتاں نے جتوں میرا پیغمبر ننگ جاوے اوتھے رب دیاں رحمتاں ہویا کر دیاں نے دائی حلیمہ میرے پیغمبر نو لے کے گئی آئی سب نالوں اینڈتے گئی سب نالوں پہلا میں قربان جاواں گھر دے اندر دوسریاں دائیاں دا جناب نام ختم ہو گیا نام مک گیا ہے پر میرے پیغمبر دا نام قیامت تک رہے گا بلکہ جنت تک رہے گا جدوں تک اللہ تے اللہ دے رسول دے آوازیں ہوندے رہن گے دائی حلیمہ دیاں بھی آوازاں ہوندیاں رہن گیاں میرے پیغمبر دیاں برکتاں میرے پیغمبر دیاں رحمتاں آمینہ دے لال علیہ السلام ایک جگہ تے بیٹھے نے تے میرے آقا ستے نے تے گرمی دا موسم ہے تے ام سلیم سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ دی والدہ انج میرے پیغمبر دے قریب آئیاں اللہ دے رسول دا پسینہ چورے آئے اللہ دے نبی دا پسینہ بغرے آئے پیغمبر علیہ السلام دی صحابیہ سیدہ ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ انج پیغمبر دا پسینہ ڈبی دے اندر بند کر دیاں نے بیگم کوٹ والے آئے بھابیاں دا پیر ہے آج دے پیر دا پسینہ ہے آج دے پیر دا پسینہ کسے نو سنگاؤ بے ہوش ہو جائے گا لیکن میرے پیغمبر دا پسینہ بھی اللہ میرے پیغمبر دا سینہ بھی اللہ کڈا برکت والا پسینہ ہے سیدہ ام سلیم ڈبی دی اندر بند کر دیا نے میرے آقا پاک دی اچانک اکھ کھل گئی ہے اے پیاری ام سلیم اے پسینہ کیوں بند کر رہی ہے سونیا محبوبہ میں خوشبو تیار کرنیاں کستوری دی خوشبو ہے میں تہاڈا پسینہ دے اندر مکس کرنیاں خوشبو اور زیادہ ود جاندی ہے میرا پیغمبر ہر چیز میرے پیغمبر دی برکت والی ہر چیز میرے پیغمبر دی آلہ میں قربان جاواں ایک صحابی نے اللہ دے رسول دے انہاں دیاں 4 بیویاں نے کنیاں 4 بیویاں تینیاں نہیں اچھی خوشبو لگاندیاں انہاں دیاں بیویاں تے اللہ دے رسول نال جدوں مل کے اوندے نا اپنے گھر دے اندر تو کہندے اج پتہ نہیں کیڑی خوشبو لگا کے آئے ہو وہ کہنے لگے خوشبو تے کوئی نہیں لگا کے آئے پر پیغمبر دے سینے نال سینہ لا کے آیا اتنی برکت والا میرے پیغمبر دا پسینہ ایڈی برکت والا میرے پیغمبر دا سینہ آؤ آخری گل سناواں تے میرا سلام ہے علم نشرا لوکو سینہ میرے پیر دا ود کستوریوں پسینہ میرے پیر دا علم نشرا لوکو سینہ میرے پیر دا ود کستوریوں پسینہ میرے پیر دا جیڑی گلی گیا گلی مہکا گیا جگاں دا وہ پیر سارے جگ نو جگا گیا
किड्डी बरकत वाला मेरे पैगंबर दा सीना है। एक दिन सारे सहाबी सैयदना अनस रजी अल्लाह तआला दे घर दे अंदर आए ने। सारे सहाबी बैठ के खाना खा रहे ने। रोटियां दे उत्ते देने वाला पूना जिन्हों कहीदा सी, वो पूने दे अंदर रोटियां लपेटियां ने ते सैयदना अनस नूं सहाबी कहंदे ने, ओए अनस रोटियां वाला पूना ते कदी धो लिया कर, एडा मैला पूना कीता ई। मैं क्या अनस ने भी कमाल दा जवाब दिता है, अनस ने भी अखीर दा जवाब दिता है। अल्लाह दे नबी दे सहाबी ने पैगंबर दे खादिम सैयदना अनस बिन मालिक रज़ी अल्लाह तआला इंज पूना पकड़िया, रुमाल पकड़िया, तंदूरी दे अंदर अग पे चलदी है, पूने नू फड़ के ओदे अंदर सुट दिता है। सहाबी कहन लगे अनस लगदा गुस्सा कर गया है। थोड़ी देर दे बाद सैयदना अनस ने पूना कढ़िया, उन्हें इंज झाड़ के छंड के दोबारा रोटियां लपेट के रख दितियां। ओए अनस की कम कीता ई, ए ते कपड़ा अग दा कम में खाना, ए अग क्यों नहीं इनू जलाया? लकड़ी नू अग खा जांदी है, कपड़े नू अग खा जांदी है, हर चीज नू अग खा जांदी है, लेकिन अनस मैनू ए ते दसना इस पूने नू अग ने क्यों नहीं खादा? इस पूने नू अग क्यों नहीं लगी? इस कपड़े नू अग क्यों नहीं लगी? प्यारे अनस ने जड़ा जवाब दिता बेगम कोट वाले आबे सरना भी लिखिया जाए ते हक नहीं अदा हुंदा। प्यारे अनस फरमांदे ने मेरे यारो, एक दिन नबी पाक दोपहर दा वेला सी, मेरे घर दे अंदर आए सन। आका ने मेरे कोल पसीना साफ करन लई कोई चीज मंगी सी, मैं रुमाल दे दिता सी। अल्लाह दे रसूल ने पसीना साफ कीता, उस बाद मैनू धोंदा नहीं, अग दे अंदर सुट देना। पैगंबर दे पसीने दी बरकत दी वजह नाल मैल कुचैल सड़ जांदी है, पूना बच जांदा है। ऐ पैगंबर दी बरकत, रहमत, हर चीज बरकत वाली। ते मेरा पैगंबर जिधरों लंघ जावे उधर ही बरकतां रहमतां। सैयदना अब्दुल्ला बिन उम्मे मक्तूम रजी अल्लाह तआला नु पूछया पैगंबर दे बांगे ने, फरमाया अब्दुल्ला किवें नबी पाक नु लभ लैने? तू ते अखा तू नबीना है, तेनू नजर कुछ नहीं हुंदा। फरमाया मैनू मदीने दियां गलियां दस देंदियां ने, इधरों आमिना दा लाल लंघ गया कि मेरे पैगंबर जिधरों लंघ जान खुशबुआं इन्नियां फैल जांदियां ने। इधरों अब्दुल्ला दा दुरे यतीम लंघ गया है, एवें ना क्या कर लब के लियावां कितों सोना तेरे नाल दा, मैं तेरी सलाह कर रहा वां, ये नहीं कि मैं तेरे उत्ते तनकीद कर रहा वां। मेरे वीर मेरियां गल्लां नूं नेगेटिव ना सोचा कर, पॉजिटिव सोच के घर जाके अपने कुरान तर्जमे वाले दे मुताला करया कर। एक मुशरक काफर बेईमान अल्लाह दे घर बैतुल्ला ना चंबड़ के अजाब मंगदा, अल्लाह दे ने मैं अजाब नहीं भेजना। क्यों नहीं भेजना? सोनिया जिथे तुसी मौजूद हो मैं रब उथे अजाब नहीं कर सकदा। फिर तू कहना नबी हाजर नाजर ने, कोरोना दी वबा क्यों है? तू कहना नबी हाजर नाजर ने ते डेंगी दी वबा क्यों है? तू कहना नबी हाजर नाजर ने ते वबावां इब्तिलावां क्यों ने? जिथे रब दा नबी होवे उथे अल्लाह दी आजमाइशां नहीं आउंदियां, उथे अल्लाह दे अजाब नहीं आया कर दे। घर जाके सूरह अनफाल दियां इन्हां आयतां दा मुताला कर लई। अल्लाह फरमांदे ने वमा कान अल्लाहु लियुअज़िबहुम व अंत फीहिम। मुफस्सिरीन ने लिखिया रब्बुल आलमीन अपने पैगंबर नूं कहंदे ने सोनिया महबूबा इन्हां दा जनाब सजा ते यही है कि आसमाना तो पत्थरां दा मींह पा के इन्हां नूं तबाह कर दिता जाए, लेकिन सोनिया मैं पत्थरां दा मींह नहीं पाना, क्योंकि सोनिया तुसी भी इन्हां दे विच रहिंदे हो। जिथे मेरा पैगंबर होवे उथे अल्लाह दा अजाब आउंदा नहीं आउंदा। मेरे पैगंबर दियां बरकतां ने। अल्लाहु अकबर, अल्लाहु अकबर। लक़द जाअ
جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ وہ نبی ہے برکتاں والا، رحمتاں والا کہ جڑا امتی ہرسوی لے کے آیا ہر چیز دی۔ میں اللہ کو دعا کرنا کہ اللہ سانو صحیح معنیاں دے اندر پیغمبر علیہ السلام دے اسوہ حسنہ تے اللہ چلن دی توفیق عطا فرمائے۔